صحابہ میں تو صفیح اللہ دی اولاد وچوں واں دو صفیح کون کون حضرت اسماعیل حضرت عبداللہ بن عبد المطلب ہن سنو حضرت عبداللہ بن عبد المطلب سبھی کہندے نے دنیا والیو منت پوری ہو گئی اللہ نے 10 نہیں اللہ نے 12 پتر عطا کیتے تو جدو 12 پتر آ گئے جنابی عبداللہ بھی پروان چڑھ گئے تو پھر جنابی حضرت عبد المطلب نو خواب آیا اے عبد المطلب تو منت منی سی قربانی کرن دی ذرا قربانی کرنا جنابی عبد المطلب جڑے ہیں صبح اٹھے تے جانور ذبح کیتے رات پہی سو گئے پھر خواب آیا اے عبد المطلب قربانی کرنا اس تے بڑی قربانی کر پہلے دنیا والے تمبے ذبح کیتے اللہ اکبر کبیرہ بکری تے بھیڑ دے بچے ذبح کیتے پھر خواب آیا گائے ذبح کیتیاں پھر خواب آیا اور بڑی قربانی کر آپ نے اونٹ ذبح کر چھڑے پھر خواب آیا از تیری منت پوری علی جس گل تو منت منی سی ہزی او قربانی تو نہیں کیتی او قربانی کر جیڑی منت منی سی جنابی عبد المطلب جڑے نے آپ صبح بیدار ہوئے اپنے پترا نو بٹھا کے آندے نے فلاں فلاں مقام تے میں منت منی سی اللہ نے مینوں 10 نہیں 12 بیٹ عطا فرمائے نے تے میں ہن ایک دی قربانی کرنا چاہنا انہاں 12 براہماں نے آکھیا اے پاپا تسی قرا پالو جدا نام نکلے گا انہوں ذبح کر دیا جے منت پوری ہو جائے گی دنیا والیو ہون جدو قرا ڈال لیا گیا کہ قرا وچ نہ پتا کدا نکلیا او قرا دے وچ نہ او میرے نبی دے بابا جناب سیدنا عبداللہ دا نام نکل آیا حضرت عبداللہ بن عبد المطلب دا نام نکل آیا فیصلہ ہو گیا کہ عبداللہ نو ذبح کرنا اللہ ہن جدوں مکے شور پہ گیا جناب عبد المطلب دے سسرال والے بھی سارے اپنے رشتہ دار بھی بابیوں دادکیوں سارے کٹھے ہوئے حضرت عبداللہ نو لے کے چلے نے ذبح کرن لوکاں روک لین کا نا اے کام نہ کرو اگر تساں جے پتر ذبح کیتا تے تہاڈی حجت بن جانی لوکاں پتر ذبح کردیاں رہنا لہذا اے کام نہ کرو مکے دے سارے لوگ جمع ہو گئے انہاں کہیا فلاں مقام ایک اوتھے ایک عورت ہے وہ خواباں دی تعبیر این خواب دے مطابق بیان کر دی تے تسی خیبر دا مقام ہے جتھے عورت رہندی تسی او دے کول چلو تے کوئی نہ کوئی حل دا ضرور کڈے گا چند ساتھی نال لے تے جناب عبد المطلب خیبر دے اس مقام تے اس عورت کول آ انہوں آگے ساری ڈیٹیل سنائی تے او کاہنہ بی بی آندی ہے تسی واپس مکے ٹر جاؤ تے مینوں صرف ایک گل دسو جدو کسی دا کوئی قتل ہوندا ہے اس قتل دے بدلے کی وصول کر دے ہو جناب عبد المطلب آکھیا 10 اونٹ کنے اونٹ 10 اونٹ اسی وصول کرنے بطور انہوں جرمانہ 10 اونٹ ڈالے جاندے نے وہ بی بی آندی ہے 2 پرچیاں لے لو ایک پرچی تے عبداللہ دا نام لکھ لو ایک پرچی دے 10 اونٹ لکھ لو تے تمہیں پرچیاں سٹ کے مکے وچ جا کے ایک پرچی اٹھا لیا جے تے اونٹ والی پرچی تھوڑے ہاتھ وچ لگ جائے پھر 10 اونٹ قربان کر لیو جے عبداللہ دے نام والی پرچی تھوڑے ہاتھ وچ آ جائے
تو پھر تسی عبداللہ نو ذبح نہیں کرنا بلکہ 10 اونٹاں دی جگہ تے 20 اونٹ دی پرچی بنا کے رکھ دینی ہے پھر پرچی اٹھانی ہے تے جے پھر اونٹ دی پرچی نکلے تے 20 اونٹ ذبح کرو تے جے عبداللہ دا نام نکل آئے تے پھر تسی 30 اونٹاں دی پرچی لے کے ڈالو وہ پرچیاں ڈال دے گئے جدوں پرچی چکن جناب عبداللہ دا نام جدوں پرچی چکن جناب عبداللہ دا نام پہلی پرچی تے 10 مرتبہ دوسری پرچی تے 20 مرتبہ لکھیا تیسری پرچی تے 30 مرتبہ چوتھی پرچی تے 40 مرتبہ پانچویں پرچی تے 50 مرتبہ دنیا والی ایسے تیرا 10 پرچیاں ہو گئی 100 مرتبہ لکھیا تو جدو 10ویں مرتبہ پرچی اٹھائی ادو ہاتھ وچ اونٹ دی پرچی آ گئی لوکاں نعرے مارے لے عبد المطلب تیرا خدا تیرے تے راضی ہو گیا تیرا مالک راضی ہے 100 اونٹ قربان کر دے جناب عبد المطلب آندے نے مینوں اجے تسلی نہیں ہوئی لوکاں پوچھیا بابا جی تہاڈی تسلی کس طرح ہونی ہے تے جناب عبد المطلب آندے نے جے 3 دفعہ پرچی نکلے اونٹ دی تے پھر مینوں تسلی ہو جائے گی انہاں 100 والی پرچی جناب عبداللہ دے نام والی پرچی پھر ڈالی تے پھر قدرت والوں 3 دفعہ پرچی جیڑی نکلی ہے او اونٹاں دی نکلی او پر 100 اونٹ ذبح کیتے گئے تے جناب عبداللہ آندے نے بابا انکار میرا بھی کوئی نہیں حاضر میں بھی ہاں حاضر میں بھی ہاں حاضر میں بھی ہاں منت تسا منی ہے پتر اللہ دی دین ہے ذبح او دی راہ تے کرنا جے حاضر تواڈا عبداللہ بھی ہے حضور فرماندے نے میں 2 ذبیحاں دی اولاد ایک حضرت اسماعیل